وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دا سونا قرآن بولے آتے فرمایا میرا محبوبہ میرے رب دا تیرے رب دا یہ فیصلہ ہے عبادت کرنی ہے تے اللہ مالک الملک دی عبادت کرنی ہے غیر اللہ دی عبادت کرے گا کافر ہو جاوے گا دنیا تو مشرک ہو جاوے گا سجدہ کرنا ہے تے اللہ کریم دی بارگاہ دی اندر کرنا ہے نماز پڑھنی ہے تے اللہ کریم دی نماز پڑھنی ہے مالکات عبادت تو بعد کڑا کم کرنا ہے اللہ دا سونا قرآن بولے آتے اعلان فرمایا اللہ کریم دی عبادت تو بعد جڑا دوجا کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اللہ کریم دا یہ حکم ہے اپنے ماں باپ دے نال چنگا سلوک کرنا ہے ماں بڈی ہو جائے عبادت بڈا ہو جائے بزرگ ہو جائے ماں باپ نو چڑکنا کوئی نہیں انہاں دی نافرمانی نہیں کرنی انہاں تے غصہ نہیں کرنا ماں باپ جڑی گل دا کہون اللہ دا قرآن کہندا ہے وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ فرمایا اپنے شفقت والے بازو اپنے ماں باپ دے سامنے بچھا دیویں کدے اپنی آکڑ نہ دسی ماں باپ تے غصہ نہ کریں ماں باپ نو چڑکی نہ یا اللہ ہوے گا کی اللہ دا قرآن تے نبی پاک دا فرمان گواہی دے کے پیا کہندا ہے فرمایا جڑا بندہ اپنے ماں باپ کو ناراض کردا ہے او دنیا والو سنو جڑا ماں باپ نو ناراض کردا ہے او تے عرش دا رحمان بھی ناراض ہو جاندا ہے کملی والا مصطفیٰ بھی ناراض ہو جاندا ہے تے جڑا بندہ اپنے ماں باپ نو راضی کر لیندا ہے ماں باپ دی خدمت کر کے انہاں دی دعا لے لیندا ہے باپ بڑا گوڑے دبا کے پیراں نو چوم لیندا ہے باپ نو راضی کر لیندا ہے دعا ماں لے لیندا ہے خدا دی قسم ہے ماں بزرگ ہو گئی ہے ماں دے چٹھے ککھاں ول ویکھدا ہے تے ویکھ کے گھروں نکلدا ہے تے ماں کولوں دعا ماں لے کے جاندا ہے کہندا اما میرے واسطے اپنے باپ دے اپنے جناب والا رب العالمین دی بارگاہ وچ دعا ماں منگدی جا تیری دعا اللہ کدے رد نہیں کردا ہے میرے بھائیو میرے دوستو ٹوک تریڑ دے وچ بیٹھ کے اللہ دے نبی دا ذکر سنن والے ہو میرے نبی پاک نے فرمایا بندہ جدوں اپنے ماں باپ کولوں دعا ماں لیندا ہے اللہ کریم بھی راضی ہو جاندا ہے مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جاندا ہے گج کے بولو شرمے دی کوئی گل نہیں محبت نہ لاگو تو سبحان اللہ اللہ سب دے والدین جنہاں دے حیات لمبی زندگی عطا فرمائے میرے رب العالمین دے غلاموں سرکار دا کلمہ پڑھن والے ہو آؤ میں 1450 سال پہلے مدینہ المنورہ دی بستی تے لے کے چلا جاواں کملی والے دا دربار لگا ہوئے صحابہ کرام بیٹھے ہوئے نے میرے کریم نبی دی مجلس لگی ہوئی ہے ایک بندہ کریم نبی دی بارگاہ دے اندر آیا آ کے عرض کردا ہے یا رسول اللہ یا حبیب اللہ اے کملی والے میں جہاد تے جانا چاہنا کملی والوں میں نے اجازت عطا فرماؤ میں سنے جڑا بندہ اللہ کریم دے نبی دے دین واسطے کافراں نال جہاد کردا ہے او دے خون دا پہلا قطرہ زمین تے بات تے ٹہندا ہے اللہ انہوں اپنا دیدار پہلے عطا فرما دیندا ہے یا رسول اللہ یا حبیب اللہ کملی والوں میں نے اجازت عطا فرماؤ نا میں جہاد واسطے جانا چاہنا سونے نبی پاک نے اپنے غلام دے کولوں سوال کیتا توجہ فرماؤ نوجوان بھی بیٹھے ہوئے پڑھے لکھے حضرات بھی موجود ہو میرے سرکار نے فرمایا او میرے غلامہ قال احی الوالدہ کا حدیث پاک دستی ہے میرے تے تیرے سونے نبی پاک نے صحابی نو پوچھیا فرمایا میرے غلامہ دسنا ماں باپ زندہ نہیں کہ کوئی نہ عرض کر دیا قال نعم یا رسول اللہ عرض کر دیا سونے لجپالا دیا لجپالا ماں بھی زندہ ہے باپ بھی زندہ ہے میرے بھائیوں میرے دوستو سرکار نے فرمایا قال فذهب ففيهما فجاهد فرمایا جا چلا جا میں اللہ دا نبی گواہی دے کے جا رہا ہوں ماں باپ نو راضی کرے گا کر بے کے ماں باپ دی خدمت کرنا تیرا کم ہے اللہ دا نبی تینو حکم دیا دیندا ہے اللہ تینو کر بیٹھیا جہاد دا ثواب عطا تائید میاں صاحب او عرفے کھڑی رحمت اللہ تعالیٰ علیہ ماں دی شان دے اندر بولے باپ دی شان دے اندر بولے آپ کہتے ہیں کہ باپ مرے تے سر ننگا ہو گئے یارو ویر مرڑے کنڈ خانی
اے ماما باجی محمد بخشا اے کون کرے رکھوالی تے میں ایک گناہ میرا ماں پیو ویکھے اللہ دی کرم نوازی بھی ویکھو نا جڑا 70 ماما کولو ود کے بندے نال پیار کرن والا ہے ایک گناہ میرا ماں پیو دیکھے تے دیوے دیش نکالا او لکھ گناہ میرا اللہ ویکھے تے او پردے پاونے والا میرے بھائیوں میرے دوستوں ماں باپ سے کولو دعا لیا کرو ماں باپ نو راضی کر لیا کرو خدا دی قسم ماں ہی نہیں کرا پیا بسریا ہووے وقت دی ولیا ہووے تائیں اللہ دعا قبول کر لائے نانا سرکار دے غلاموں کتاباں دے اندر ایک گل موجود ہے میرے سرکار دے علماء نے لکھیا ہے فرمایا ماں اگر گھر دے اندر چاڑو بھی دیندی ہووے ہاتھ دے نال گوہا بھی لگیا ہووے گندگی بھی لگی ہووے اللہ دی عزت و جلال دی قسم ہے ماں اگر اولاد دے حق دے اندر انہاں کندے ہاتھاں دے نال ہی دعا منگ دے وے میرا اللہ تاں کرم کر دیندا ہے اولاد دے حق وچ ماں دی دعا قبول فرما لیندا ہے ماں دے کولو دعا لیا کرو باپ دے کولو دعا لیا کرو او میں ایک اور بندے دی گل کردا جاواں اج بندے کہندے نے ماں باپ دا حق اساں دنیا دے اندر ادا کر دیتا ہے نا سجنا کدے جملہ نہ کہویں ماں دا حق تے باپ دا کلا کدے جناب والا بندے تے پورا نہیں کر سکدا خدا دی عزت و جلال دی قسم ہے ایک بندہ کعبۃ اللہ دے اندر جناب والا اپنی ماں نو کندھیاں تے بٹھایا 9 میل تو سفر کیتا تے کر کے کعبۃ اللہ دے اندر آیا سعودیہ تے عرب دی گرمی دھوپ دے اندر ماں نو کعبۃ اللہ دا طواف کروایا کندھاڑیاں تے بٹھا کے طواف کروایا صفا مروہ تے سائی کروائی تے سائی کرن تو بعد کریم نبی دی بارگاہ دے اندر آیا تے آ کے عرض کردا ہے یا رسول اللہ یا حبیب اللہ اے کریم نبی میں اپنی ماں دے جناب والا کندھیاں تے بٹھا کے بڑے دوروں سفر کر کے آ کے تے جنا رسول اللہ طواف بھی کروایا صفا مروہ تے دوڑ بھی لوائی ہے سونیا مینوں دسو نا میں اپنی ماں دا حق ادا کر دیتا کہ کوئی نہیں ادا فرمایا میرے بھائیو میرے دوستو کریم نبی مسکرائے تے مسکرا کے فرمایا او میرا کلمہ پڑھن والیا ماں دا حق کیویں ادا کر سکدا ہے ہلے تے اس مسکراہٹ دا حق ادا نہیں کیتا جے تو بچپن وچ نکا ہے تو روندا ہے تینوں ماں آسان واسطے مسکرانا شروع کر دیندی ہے فرمایا ہلے تک اس مسکراہٹ دا حق ادا نہیں فرمایا تے ماں باپ دا حق تے یارو دور دی گل ہے کیونکہ انہاں ورگا میٹھا میوہ اللہ نے کائنات وچ پیدا ہی کوئی نہیں فرمایا اینا جیا جناب والا سونا رشتہ اللہ نے دنیا دے اندر کسی نو پیدا ہی نہیں کیتا میاں صاحب عارف کڑی رحمت اللہ تعالی علیہ آپ نے یہ گل اپنے کلام دے اندر ذکر فرمائی میاں صاحب اللہ دا ولی بولیا تے بول کے فرمایا او پائی پائیاں دے دردی ہوندے تے پائی پائیاں دیا باوا اے پاپ سراں دے وے تاج محمد تے ماوا ٹھڈیا چھاوا پڑھو لا الہ آواز آوے ذرا کلمے دی گونج بہ جاوے حق لا الہ لا لا کلمہ پڑھو گے تے کلمے نال پیار کرو گے میرے نبی پاک نے فرمایا جڑا بندہ دنیا دے اندر کلمے نال پیار کردا ہے اللہ مردے وقت کلمہ عطا کر دیندا ہے اللہ کرے ساڈی دنیا تو جان دا ویلا جدو قریب آوے ساڈی زبان تے منجیاں یا گائیاں یا بکریاں یا پیڑاں دا ذکر نہ آوے جائیداد تے کوٹھیاں تے بنگلے تے کاراں دا ذکر نہ آوے مولا تیرا کلمہ جاری ہو جائے تے کلمہ پڑھدیاں پڑھدیاں دنیا تو جاواں ہن بھی پڑھ لو کلمے دے نال پیار کر کے حق لا اللہ لا الہ
تائیں تے میرا پیر گولے دا تاجدار شاہ نصیر الدین گولوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے قلم جایا تے حد کر دیتی آپ کہندے نے جاواں صدقے اوے کلمے والے تو نبی نوری تاجا والے تو سونے امت دے رکھی والے تو پڑھو لا الہ الا اللہ